کاروبار نو نصیب فرمائے اتنے بچے تھے بہن نو رہن سہن دی سہولت نصیب فرما دے اتنے آن رہن سہن دی سہولت نصیب فرما دے یا اللہ انہاں دی غیب وچ مدد فرما یا اللہ انہاں دی غیب وچ مدد فرما اے اللہ انہاں واسطے آسانی فرما دے ہر مصیبت کو بچا دے ہر آفت کو بچا دے ہر قسم کو بچا دے اے اللہ تو ساڈے اس بچے نو اپنے فضل وچ کر رکھ جناب پیر صاحب دے کرم وچ رکھ یا اللہ پیر صاحب دے کرم وچ رکھ پیر صاحب دے کرم وچ رکھ کہ ہمیشہ ایک کامیاب رہے ہمیشہ ایک کامیاب رہے ہمیشہ ایک کامیاب رہے یا رب صلی وسلم دائما ابدا علی حبیبک خیر الخلق کلہم هو الحبیب الذی ترجا شفاعته لكل حول من الأحوال مقتهمين محمد بشر لا كالبشر يا قوت حجر لا كالحجر وصلى الله تعالى على خير خلقه محمد وعلى آله وصحبه أجمعين رحمتك الله پاك مبارك کرے جی الله باب بركت کرے جی الله بركت تصير نصیب لیا ہوئے توڑے اللہ تعالی برکت سے تیرے بچیوں نو بھی اللہ تعالی برکت سے اس دا مستقبل نصیب کرے